تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما. حضرات ذی وقار، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال احباب جماعت چودھری صاحب اور مسجد کے امام اور خطیب اور نہایت ہی گرامی قدر حضرت قاری عبدالمجید صاحب حفظہ اللہ اور دیگر احباب، انہاں دی دعوت تواڈے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی۔ میرے تو قبل بڑے ہی دل نشین، بڑے ہی خوبصورت، مختصر اور بڑے ہی بامقصد خطابات ہو چکے، اور میں محسوس کر رہا کہ مسجد کے اندر کچھ حبس بھی تفصیلی خطاب انشاءاللہ تبارک و تعالی پھر کسی موقع پہ کریں گے۔ اختصار دے نال چند قیمتی گزارشات میں تواڈے پیش خدمت کرنا چاہنا۔ حدیث پاک اندر میں پڑھے ہے، رسول پاک علیہ السلام نے فرمایا ہے کہ اللہ تعالیٰ مسافر کی دعا رد نہیں کرتے۔ پھر سفر اللہ دے دین دا ہوئے تے قبولیت دے چانسز اور زیادہ بڑھ جاندے ہیں۔ پھر تواڈے جیسے سینکڑوں موحدین آمین کہیں، میرا ایمان ہے انشاءاللہ پھر کوئی شک ہی نہیں رہتا۔ میں تواڈے سارے لیے ایک دعا کرنا، اللہ پاک ماشاءاللہ موسم دی وجہ تو زیادہ ساتھی باہر بیٹھے نے، الہ العالمین مرد و خواتین جتوں تک میری آواز جا رہی ہے، کرونا دی وبا تو بعد سعودی حکومت نے بیت اللہ اور مسجد نبوی اندر قالین بچھا دیتے ہیں، اور انہوں نے الحمدللہ الماریاں اندر قرآن پاک دے نسخے رکھ دیتے ہیں۔ میں تواڈے سارے علی دعا کرنا کہ اللہ پاک تانوں قالیناں تے بیٹھ کے ان الماریاں چو قرآن پاک کھڑ کے ہتھاں چ پڑھ کے کعبۃ اللہ کے سامنے بیٹھ کے اللہ پاک تانوں رج رج کے تلاوت کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک تانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سونے شہر دی سونی مسجد نبوی دیاں فرمو اللہ بار بار نمازہ نصیب فرمائے۔ تو جو میرے وقت ہے میں اپنی بات کا آغاز کرنا، کئی ساتھی نا مڑ مڑ کے کھبے سجے وندے نے، مسجد اندر آ کے نظر گھمنی نہیں چاہیے۔ تسی عموماً ویکھیا ہوئے گا کہ ساڈے بعض نمازی اذان تو بعد مسجد اندر آ جاندے نے، اور وہ دوا دو رکعتاں پڑھ کے نا ڈھولا کے بہ جاندے نے، اس دروازے چوں کیڑا آیا، اس دروازے چوں کیڑا آیا، اس دروازے چوں کیڑا آیا۔ بیٹا یہ بند ہی کر دے، شور جہا ہو گیا، بند کر دے، ٹھیک ہے۔ تو میرے پیارے بھائیو، مسجد اندر بیٹھ کے کھبے سجے نظر گھمان دا مطلب ہے کہ اس بندے دے دل اندر اللہ پاک دی بھی حیبت کوئی نہیں تے اللہ پاک دے گھر دی بھی عظمت کوئی نہیں۔ انسان دی توجہ ٹکی ہوئے نا، نگاہ ٹکی ہوئے، ایس گل دی دلیل ہے کہ اس بندے دے دل چ اللہ دی بھی عظمت ہے، وہ دے گھر دا بھی حیا ہے۔ تسی اکثر کہندے ہو نا پکھا بند ہو جائے، اچھا بھائی جنہ ساتھیاں اٹھنا ہے وہ ایکو دفعہ ہی اٹھ جاؤ، اے بار بار اٹھ کے آن جان کا سلسلہ بہت بند کر دیں۔ جنہ ساتھیاں جانا ہے کوئی پرابلم ہے، بالکل میں خوشی نہ اجازت دینا، باہر بیٹھ جاؤ، لیکن بار بار کوئی بچہ بھی ہوں نہ اٹھے، توجہ میرے پر رکھو۔ جڑا مہمان ایک لمبا سفر کر کے آئے تو میں سمجھنا سب ناموں زیادہ ہوتی عزت افزائی ہے کہ توجہ نہ بات سنی جائے۔ میں تو ایک دل کا دکھڑا دسنا، جڑے لوگ مسجد آتے نہیں نا
انہاں دی اصلاح کرنے کی لوڑ تھوڑی ہے، اور جڑے مسجد چ آ کے مسجد کا جو حال کرتے ہیں وہ تھوڑے سامنے۔ اللہ نہ کرے یا پکھا بند ہو جائے، اللہ نہ کرے تھلے ڈگ پے، پھر تمہیں پتہ لگ جائے گا مسجد جانور بیٹھے نے کہ انسان بیٹھے ہیں۔ جنی مسجد کی حرمت 90% نمازی پمال کرتے ہیں، اللہ کی قسم بے نماز ہی نہیں کرتا۔ اگر اللہ پاک تمہیں اذان تو بعد مسجد آن کی توفیق دے، اللہ پاک تمہیں درس اندر بٹھائے، پوری توجہ نہ ہم تن خوش ہو کے پوری محبت کے نال اللہ اس کے رسول کی باتیں غور کرو۔ اے میرا آج کا واقعہ پڑھ کے ویکھ لو، اللہ پاک نے نبی علیہ السلام کے بارے کی فرمایا؟ اللہ تعالیٰ فرماتے ہیں ما زاغ البصر وما طغى، ساڈے نبی کی نظر بہکی بھی نہیں، ہٹی بھی نہیں، دائیں بائیں بھی نہیں ہوئی، بالکل اس نے تجاوز نہیں کیتا۔ اس واسطے یار پہلی تو گل ہے کہ دیکھو اسی مٹھی پر جڑے مسیتے ہونے ہیں مڑ مڑ کے سارے ویکھنا کوئی ضروری ہے؟ سب تو پہلی بات توجہ جڑی ہے نا یہ کنٹرول کرو۔ نظر کا گھومنا دستا ہے کہ اس بندے کے دل چ رب کا تے اللہ کے گھر کا حیا نہیں۔ دودھ خالص ہوئے انہوں چولہے تے رکھیے، کڑ جائے، خالص ہوئے تے ملائی آوے تے پتہ لگ جاتا ہے دودھ۔ اسی طرح بندہ اللہ کے گھر چ بیٹھا ہوئے، میں کو بندہ آتا ہے شیخ صاحب کہ کیویں پتہ لگے گا کہ اللہ دیاں نظراں چ میری بڑی عزت ہے، کوئی وظیفہ ہے تھوڑے کول؟ میں کہا وظیفہ تو میرے کو کوئی نہیں، ایک عمل ہے۔ کہا جی دسو۔ میں کہا جدوں اللہ پاک دے گھر بندہ بہندا ہے نا ادوں اپنی کیفیت چیک کر لے، جنی توجہ تے حیا نال اللہ دے گھر چ بہندا ہے وہ رب وہ اتنا زیادہ ہی پیار کرتا ہے۔ پہلی گل یہ کہ نظر جڑی ہے اے نہیں کمانی۔ 2 رکعتاں پڑھ لیاں نے، توجہ نہ بیٹھو، تمہیں مسئلے کا پتہ؟ نبی علیہ السلام نے فرمایا کہ بندہ مسجد جاتا ہے 2 رکعتاں پڑھ کے دھیان نہ بیٹھا، ذکر اذکار کرتا ہے، جب تک جماعت کھڑی نہیں ہوتی اللہ پاک انہوں فرض نماز دے برابر ثواب عطا فرماتا ہے۔ بعد الاذان وقبل الجماع هذا الوقت اثمن من الذهب والفضة۔ آزان تو بعد اور جماعت تو پہلے اے جڑے 10-15 منٹ نے نا، اے میرے پیارے بھائیو سونے تے چاندی نالوں میں زیادہ قیمتی وقت۔ اور دوسری بات ہے کہ مسجد اندر آ کے کوشش کرو موبائل بند ہو جائے، موبائل تے گلاں نہیں کرنیاں، انج گلاں نہیں کرنیاں۔ اور میرے پیارے بھائیو میں فیصلہ آباد تو آیا، اے 2 گلاں کر کے میں دعا کر کے ٹر جا، میرا دل بڑا خوش ہے کہ میں تھوڑے نال نہ کام دی گل کیتی ہے، کیونکہ جس بندے دا مسجد جھاکا کھل جائے نا رب دی قسم اگلی توفیق دے تے قبولیت دے دروازے بند ہو جاتے ہیں۔ تے غصہ نہ کریو، لوگاں دے جھاکے کھل گئے اللہ دے گھر چ، نہ بولن لگا حیا کردا ہے، نہ نظر گھمان لگا کو ذرا پر احتیاط کردا ہے۔ موبائل اپنے بند کر دیو، خاموشی اختیار کرو۔ غالباً ایک محدث نے حضرت عیسیٰ بن ایوب رحمہ اللہ انہوں نے بارے میں کدے پڑھے ہے، وہ فرماندے نے مینوں 40 سال ہو گئے نے اللہ دے گھر عبادت واسطے آندے ہیں، تے میں اللہ پاک نو گواہ بنا کے کہنا 40 سالہ زندگی اندر میں اللہ دے گھر چ کدی دنیا دی ایک گل بھی نہیں کیتی۔ یہ اللہ دے گھر دا مقام ہے میرے بھائیو، حرمت ہے یار، شان۔ جڑے ساتھی باہر بیٹھے ہو بڑی محبت نہ توجہ میرے بارے، خواتین بڑی محبت نہ اللہ دے دین دیاں باتاں سنو، تسی حضرات بھی سنو، کیونکہ دی وجہ پتہ کی ہے میں اج بڑا اوکھا جہا موضوع ہے شروع کر لگا، اصلاح معاشرہ میرا موضوع ہے تے بڑا مشکل جہا موضوع ہے، تہاڈی توجہ چاہیے، توجہ رہی تے انشاءاللہ میں 2.5 گھنٹے اور 1.5 گھنٹے کی گفتگو 50-55 منٹ انشاءاللہ ختم کر دیا۔ سبحان اللہ دا انشاءاللہ میں تھوڑے تے پار نہیں پڑھا، قرآن دی آیت سن کے شعر سن کے جڑی سبحان اللہ اپنے آپ آئے وہ تسی آن دینی ہے، اچھی بولو انہوں ڈکنا، پھر بولو تے میں ڈانگ لے کے تھوڑے مگر کوئی نہیں ہونا کہ آ بھی محلہ کہے سبحان اللہ تے آ بھی کہے سبحان اللہ، اے چیخ چیخ کے سبحان اللہ ڈانگ دے زور تے کٹوانی، اے بھی کوئی دین نہیں۔
آرام نہ بیٹھو، وقار نہ بیٹھو، آمین کہو، ایمان تازہ ہوتا ہے، سبحان اللہ ہوتی ہے، انہوں آن دیو اللہ دے فضل نہ. لیکن ایک کوشش کریو کہ چونکہ موضوع ذرا مشکل ہے، آنا اندر میں جواب دیتے رہو، بالکل فریش ہو کے بیٹھو. این جی سمجھو جی میں مدرسے سے بیٹھے ہو، ترجمہ کلاس سے بیٹھے ہو، میں تو انہوں مخاطب کروں گا، تم میں جواب دینا ہے. جواب میں مل گیا، میں انشاءاللہ اگلی گل کرنی ہے. لو جی ہوں طرح توجہ میرے وال کھبے سجے ویکھنا. میرے شاید ادھے بھی نہیں بولو، ادھے تے بولو، بھائی بہ جا پہ کھبے سجے ویکھنا. ایک مت کر کے کہو ہاں کھبے سجے ویکھنا. اللہ انہوں کو بغیر ساتھ دے جنت دے دے. اللہ انہوں کو حج عمرے نصیب فرما. میں انشاءاللہ دعا بھی کرتا رہا گا. توجہ میرے وال کھبے سجے نہیں کسی نے ویکھنا. موضوع ہے مشکل ہے لیکن تواڈے ذوق دے مطابق کہ میں سب دے چہرے پڑھ چکے ہیں ماشاءاللہ، سنجیدہ افراد بیٹھے ہو. میں انہاں لوگوں کو غنیمت سمجھنا، تواڈے جیسے لوگوں نے یقین کرو میں گفتگو غنیمت سمجھنا جنہ چ افراتفری نہیں. پڑھ لو پڑھ، میں نہیں جلسیاں چ جاندا. تسی غصہ نہ کرو، اے تے بڑی عزت نال بیٹھے نے نا. حالت یہ ہو گئی ہے جلسیاں دی کہ اسٹیجاں تے بیٹھ کے فیس بکاں ویندے نے. ایڈا ایڈا دل مردہ ہو گیا ہے کہ بدبخت کرسی تے بیٹھا ہے تے واٹس ایپ پہ آویندا ہے تے فیس بک تے میسج بھی آویندا ہے. انہوں اینا حیا نہیں کہ میں کرسی ملی ہے تے میری ڈبل ذمہ داری ہے. پورے جلسے کا نے بیڑا گھر کر دیتا ہے. یوٹیوب کھول کے کوئی بھی بڑا جلسہ کر لو، 90 جلسے جو تمہیں 75 جلسے ایسے ملنے نے. کوئی موبائل نہ کھیڑتا ہے، وہ کناں چ گل کرتا ہے، عالم تقریر کرتا ہے، اسٹیجاں تے بیٹھ کے مذاق کرتا ہے. تے جے ماڑی جی اصلاح کر لو تواڈے لے کے پہ جاندے نے، کردار کشی کرتے ہیں. اسی تے بھائی کر گئے ہیں، سہم گئے ہیں. ایسے تو تواڈا شوق ویکھ کے میں تواڈے نال گل پیا کرنا. مینوں تواڈے نالوں پیارا کوئی نہیں. مینوں اپنی اولاد بھی انشاءاللہ اتنی پیاری نہیں جنہیں تسی پیارے ہو. وجہ تواڈے نال اللہ دی توحید دا رشتہ ہے تے نبی پاک دی سنت دا رشتہ ہے. یار دن بھر دے تھکے ٹوٹے ہو، اللہ دا دین سننا واسطے اللہ پاک دے گھر آئے ہو، سانوں تسی عزت بخشی ہے. اے نالوں ود کے کسے نوں بندہ دے نہیں سکدا ہے. پھر کنی حوث ہے. میں انشاءاللہ رک رک کے بار بار دعا کراں گا تواڈے خاندان چوں جڑے فوت ہو گئے نے اللہ پاک انہاں دے درجے بلند کر. اللہ کسی کو ماں نہیں ہوتی ماں دے درجے بلند کر. جس کو باپ نہیں ہوتے باپ دے درجے بلند کر. ایک دعا کرو دلوں کے شاباشی سے محبت نہ اللہ کسی دا محتاج نہ کرے. اللہ ایکسیڈنٹ لڑائی جھگڑا ہر قسم کی معذوری محتاجی تو اللہ محفوظ فرمائے. ایک اور دعا کرو مالکہ جڑا بندہ تیرے دین کا ککھ بھی توڑ کے سدھا کرتا ہے نا اللہ پاک رحمت دے فرشتیاں نہ وہی مدد فرما. لو جی میں ہوں موضوع شروع کرنا چاہنا تے انشاءاللہ تسی کھبے سجے نہیں ویکھنا، میرے والی انشاءاللہ ویکھنا ہے. اور میں پھر اللہ دی توفیق نہ موضوع شروع کراں جی. جیڑا بندہ 4 قسم دے حرام چھڑ جائے نا، کتنے قسم دے؟ 4. جی این جی تسی بولنا ہے. میں نہیں ایہو جی تقریر کرنی کہ ایکو لیج پڑھتا رہا تواڈے اتوں ٹپدی رہے، کوئی کھڑکی تھانی باہر تر جائے، کوئی بوئے تھانی باہر تر جائے، اندر انہوں تسی اتارنا ہے. عزم کرنا ہے انشاءاللہ یہ گفتگو نوں تے سارے بولنا ہے. جدو میں نے نا سارے بولو پھر بولو، ایسا مطلب یہ نہیں کہ جڑے پہلے بولے ہو وہی آواز تھوڑی جی والی اچھی کر دو. نہیں، سارے بولو، تہاڈی گواہی نوٹ ہو رہی ہے. جڑا بندہ 4 قسم دے حرام چھڑ جائے نا اللہ پاک انہوں 4 انعام عطا کرتا ہے. حرام کنے چھڑنے نے؟ 4. ماشاءاللہ ماشاءاللہ. میں یقین کرو اے رنگانے دا علاقہ اوکاڑے دا علاقہ ویسے ہی دل بڑی محبت ہے. مصروفیت پاروں نہ آنا ایک الگ بات ہے. میں حضرت قاری صاحب کا شکر گزار ہوں، انہوں نے خصوصی محبت دے کے میری پیاس بجائی ہے. تہاڈی محبت ہے اپنی جگہ تے انشاءاللہ اسی بھی تہاڈے نال بڑا پیار کرنے ہیں. جڑا 4 حرام چھڑ دے اللہ انہوں 4 انعام عطا کردا ہے. ہن توجہ رکھیو. پہلا انعام اتق المحارم تکن اعبد الناس. سب تو پہلا انعام اللہ پاک یہ عطا کردا ہے جڑا بندہ 4 حرام چھڑ دیندا ہے اللہ انہوں عبادت دی سب نالوں اچھی ڈگری عطا فرما دے.
بیٹا میٹرک کرو, FA کرو, BA کرو, MA کرو, MPhil کرو, PhD کرو بچیو. پترو کہ نماز اندر بھی ایسے کرو. اگے ہو جی کھوکھلی نماز پڑھ کے ٹکرا مارنا ہے. کی نماز پڑھنا ہے پتر؟ تین وجہ تک سورۃ فاتحہ کا ترجمہ نہیں آیا. بیٹا کوئی نماز بھی BA کر, بیٹا کوئی نماز اندر بھی MA کر, بیٹا کوئی نماز اندر بھی کوئی PhD کی ڈگری حاصل کر. کوئی عبادت اندر بھی یار کوئی PhD کریے, کوئی عبادت اندر بھی اگے بڑھیے. 15 سال پہلے جتھے نماز کھلوتی سی اج بھی اتنے کھلوتی. 10 سال پہلے جتھے نماز کھلوتی سی اج بھی اتنے کھلوتی. پتر کسی کو بہ کے کوئی نماز کا ترجمہ ہی پڑھنا ہے. سب نالوں پہلا انعام میرے ال ویکھو, جیڑا بندہ 4 حرام چھڑ دیتا ہے, اللہ فرماندے نے اسی مرن تو پہلے پہلے انہوں عبادت دی سب نالوں اچھی ڈگری عطا فرما دے ہیں. دوسرا انعام روایت صحیح مسلم اندر, واقع طعم الایمان, جڑا بندہ اللہ تے خوش ہے, رسول پاک تے خوش ہے, اسلام تے خوش ہے, 4 حرام چھڑ دیتا ہے نا, اللہ پاک فرماندے نے اسی انہوں ایمان دا ذائقہ عطا فرما دے ہیں. کنیاں اللہ ہو گئی 2, سارے بولو کنیاں اللہ ہو گئی. عبادت دی سب نالوں اعلیٰ ڈگری اور ایمان دا ذائقہ. ایمان دا ذائقہ, ایمان دا. تیسری گل, اے انعام امام بخاری رحمہ اللہ نے صحیح البخاری کی 4 جگہ تے ذکر کیتا ہے. حلاوت الایمان, جڑا بندہ اوکھا سوکھا ہو کے 4 حرام زندگی تو کڑ دے نا, بھولنا پیندا ہے, کشتی کرنی پیندی اپنے آپ نال. کم ذرا اوکھا ہے, ایڈا سوکھا نہیں. پر جڑا بندہ اوکھا سوکھا ہو کے اپنی زندگی چوں, اپنی تنہائی چوں, گھریلو زندگی چوں, کاروباری زندگی چوں, اور جو میں دسن لگا 4 قسم دے حرام کڑ دے, اللہ فرماتے ہیں اسی مول بڑا پانے ہیں, تیجا انعام عطا کرنے ہیں. وہ بندہ ککھاں دی کلی چ بھی رہے, اسی انہوں ایمان دی مٹھاس عطا فرما دے. ماضی قریب اندر محمد بن عثیمین رحمہ اللہ سعودی عربیہ دے ایک بہت بڑے مفتی گزرے نے, انہوں دی کتاب ہے میری لائبریری چ. حضرت نے ایک بڑی پیاری گل لکھی ہے. حضرت فرماندے نے شہد دا ڈرم تے ایمان دی مٹھاس دا ایک قطرہ. حضرت فرماندے نے لوگوں دعائی خدا دی, شہد دا ڈرم ایمان دی مٹھاس دے ایک قطرے کا بھی مقابلہ نہیں کر سکتا. اللہ ایمان دی مٹھاس عطا کر دے. اچھا غصہ نہ کرے ہو, ادھر میرا ویکھو. اچھا جنہیں ہن کھبے سجے ویکھیا میں انہوں کھڑا کر دینا, پیار ہے نا تھوڑے توجہ میرے بارے. اے جڑی جلسیاں دی افراد تفریح میری تباہی, عالم دا بھی وقت ضائع, اپنا بھی وقت ضائع, الٹے رب دے مجرم بن کے اسی جا رہے ہیں پروگراموں. میلیاں دا ماحول بن گیا ساڈے جلسے اندر, خاموشی کو اسی کامیابی نہیں سمجھتے. میں تو اٹھے کو سوال کرنا, کیڑی طرز ہے جڑی تسی نہیں سنی, کیڑا شعر ہے جڑا تسی نہیں سنیا, کیڑا مولوی ہے جڑا تسی نہیں سنیا. میرے کو ایماندار میں گل دسیو, رات کو اٹھ کے کنی باری اپنے رب دا ترلا مار کے سوال کر دے, اللہ بڑا اداس ہو گیا, اللہ میرے ایمان دی مٹھاس ہی عطا کر دے. پت منگتے ہو, دھیاں منگتے ہو, مل گیا جی نا پتر, مل گیا جی نا دھیاں. کوٹھے منگتے ہو, مل گیا جی نا کوٹھا. سواری منگتے ہو, مل گئی جی نا. کنا کرنا ایماندار دسی, ہاتھ کھڑا کرن دی لوڑ نہیں, بولن دی لوڑ نہیں, اندر اندر جواب لے. کنا کہ مالک نو آنا یا اللہ قرآن دی چ پڑھیا, ایمان دی مٹھاس بڑی اعلیٰ شہد ہے, شہد دا ڈرم بھی اتنے نہیں پہنچتا. تے مالکا کہ جب محروم ہی نہ ٹر جا, مینوں ایمان دی مٹھاس دے دے. کنا کہ رو رو کے اپنے رب کو سوال کرنا ہے. چلو جی آج کے پروگرام دے نال اے دعا دا بھی اپنی زندگی سے اضافہ کرو. ہن میں دعا کرنا, سارے آمین کہنی ہے, اندر لیا باہر لیا, بڑی دھیمی آواز نال کہنی ہے, مالکا اس دنیا تو بے نیاز کر کے ایمان دی مٹھاس نصیب کر. جنہوں ایمان دی مٹھاس مل جائے نا, اللہ انہوں ککھاں دی کلی چوت طمانینت تے روحانیت عطا کردا ہے, جڑی بادشاہاں نوں محلہ چ بھی نہیں لبدی.
چار حرام جڑا بندہ چھڈے اللہ چار انعام دیتا ہے. پہلا انعام عبادت دی سب نالوں اعلیٰ ڈگری عطا کرتا ہے, ایمان دا ذائقہ عطا کرتا ہے, تیجے نمبر تے ایمان دی مٹھاس عطا کرتا ہے. کچھ بولو ایمان دی. اچھا میں تھوڑی جی تقریر کر کے نا ادھروں ایک بندے کو کھڑیا کرنا ہے, ادھروں ایک نو کرنا ہے, ادھروں پھر میں پوچھنا ہے حرام کیڑے کیڑے چار چھڈنے نے, انہیں مجھے دسنا ہے 1 2 3 4. پھر میں پوچھنا تسی دسو حاجی صاحب تسی دسو چار انعام اللہ کیڑا عطا کرتا ہے. انہیں دسنا عبادت دی اعلیٰ ڈگری, ایمان دا ذائقہ تے ایمان دی بول بولو ایمان دی. تھوڑا جہا انداز بدلی ہے نا اپنے جلسے آنا, کلاس بڑھاؤ, ترجمہ بڑھاؤ. کدی گل سنو کوئی کسی بندے کو کھڑا کرا گا وہ بھول جاوے تے وہ بھول جاوے تو مذاق اڑانا ساڈے تے بربادی آوے گی. اسی خود علم دے رستے دے سب تو وڈے ڈکیٹ ہاں. کوئی چاچا بھول جائے, بابا بھول جائے, کوئی بندہ بھول جائے, اسی وہ یہو جہا شیخ صاحب مذاق اڑانے ہیں کہ زندگی پارو ہمت نہیں کرتا کہ اٹھ کے چار بندے دین کی گل سکھے نا, اے کام نہیں کرنا. اللہ عبادت دی اعلیٰ ڈگری عطا کرتا ہے, ایمان دا ذائقہ عطا کرتا ہے. یاد کر لو بھائی. تیسرے نمبر تے ایمان دی مٹھاس عطا کرتا ہے. چوتھی گل سنیو, ایمان مچل جائے گا. اور روایت صحیح البخاری اندر نبی پاک دے نا کسی آدمی انہیں جنگی احد پہ لڑتے سن تے جنگ لڑدیاں بگدڑ مچ گئی, کافراں دا غلبہ ہو گیا تے انہاں کافراں والے نسدے جا رہے سن. ایک صحابی کہنے لگا پا اگے کتنے پیا جانا ہے, اگے تے دشمن ہے. وہ آندے نے مینوں نہ ڈکو, کیوں انی لا اجد ریح الجنہ. مینوں دشمناں تو نہ ڈرا تے مینوں ڈک نہ, کیوں مینوں اج اود پہاڑ والوں اس پاسوں اللہ دی جنت دی خوشبو آ. میرے پیارے بھائیوں پتہ ہے لگتا ہے کہ کچھ بندے رب دی زمین تے یہو جہے بھی ہوندے نے اللہ پاک انہاں نوں جنت جان تو پہلے اپنی جنت دی خوشبو دی پہلی قسط اللہ دنیا تے عطا فرما دیندا. کتنے نام ہو گئے ماشاءاللہ, سارے بولو کتنے ہو گئے. عبادت دی سب تو اعلیٰ ڈگری, ایمان دا ذائقہ, ایمان دی مٹھاس, جنت دی خوشبو. اللہ نصیب کر دے. میں ایک بندے کو آخیا ادھر ویکھو, وہ مینوں کہنے لگا, میں کہا دعا کر اللہ جنت دی خوشبو عطا کر دے. چپ چپ چپ. میں کہا چپ کیوں؟ آندا شیخ صاحب کرتوت دی یہو جہے کاڑے نے کہڑے منہ نے یہو جی دعا کر. حرکتاں ہی ایڈیاں گندیاں نے, بواں آندیاں نے, میرے ظاہر دل ہی نہیں مانتا میں کہڑے منہ اس گندی زبان نہ کما. اللہ جنت دی خوشبو دے دے. پھر جنت دی خوشبو دے نہ ہوئی کوئی تماشا ہویا یار. میں بڑا اوکھا مضمون شروع کیتا ہے. اچھا تسی میرا ساتھ میری سوچ نالوں زیادہ دیتا ہے. مینوں تواڈے کو توقع نہیں سی اس حدث سے تسی اتنی توجہ کرو گے. تسی کیتی ہے تے دعا میں دینا مالکا اے بہت پیار کرتے ہیں تیرے دین نال, انہاں نوں جنت جان تو پہلے اللہ جنت دی خوشبو نصیب فرما دے. اوے خوشبوواں آندیاں نے. اب میں تانوں مسند احمد دی ایک صحیح روایت سنانی ہے, سینے ٹھنڈ پانی ہے, پر ذرا ایک دفعہ سرکار تے درود بھیجو. ہاں جناب محمد صلی اللہ علیہ وسلم میرا آئے گئے تے الرائحہ الطیبہ, بڑی اسپیشل قسم کی سمیل, بڑی پیاری خوشبو آئی نبی پاک. آپ علیہ السلام نے پوچھا ما هذه الرائحہ الطیبہ, اے بھئی خوشبو کا دی ہے. حدیث دا خلاصہ کرنا دسیا گیا اللہ دے نبی اے او جڑی عورت فرعون دی بیٹی نو کنگھی کردی سی نا, تے انہیں بسم اللہ کہہ کے کنگھی نو اٹھایا سی تے فرعون نے اس عورت نو تو دے بچیاں نو کڑاہے چ سٹ دیتا سی. اللہ دے نبی علیہ السلام جنہیں اللہ دی توحید تے جان دیتی سی, اے اس عورت دی خوشبو ہے. نبی علیہ السلام نے معراج کے موقع دیا خوشبو پائی سی. اور یار دور کی جانا ہے, جب میرے حال دھیان ہے تو میں قرآن پڑھ کے دسنا خوشبوواں آندیاں نے کتنے لکھے ہے.
حضرت یعقوب علیہ السلام کنعان اندر نے تے حضرت یوسف علیہ السلام مصر اندر نے. جدوں کڑتا لے کے چلے وبین کنعان و مصر 300 کلومیٹر. مصر تے کنعان دا جڑا سفر ہے نا ایک کم از کم 300 کلومیٹر ہے. کنعان تو مصر دا فاصلہ کتنا ہے؟ جدوں کڑتا جا کے چلے تے بابا جی یعقوب نے اپنے پتراں نوں کی کیا سی؟ انی لاجد ریح یوسف انی لاجد ریح یوسف لولا ان تفندون. پترو جی اے نہ کہو کہ بابے کا دماغ پھر گیا. پترو اج مینوں میرے یوسف کی خوشبو آ گئی. اس پیو نوں گھوریاں پانا بدبختہ جڑا پیو دور تو تیری خوشبو سونگ لیندا ہے, تیرے قدماں تو پہچان لیندا میرا پوت اتھوں گزر کے گیا ہے. اس پیو نوں گھوریاں پانا ہے, انہاں گندے یاراں پیچھے لگ کے اس باپ کو بدتمیزی کرنا ہے, اکھاں کڈنا ہے. اجے تو ماں دے پیٹ اندر سے تیرے باپ نے ادھر دی امید لائی سی میرا اللہ مینوں پتر دے گا, جوان ہوئے گا تے میرا پتر مینوں بیت اللہ دے حج کرائے گا. میرے پیارے بھائیو یہ خوشبواں آندیاں نے. اچھا میں نا ایک جگہ بیان پیا کرنا ہے, ایک بندہ نا منکر حدیث سی بہت جی ایمان دی مٹھاس تسی آندے ہو ملدی ہے, جنت دی خوشبو ملدی ہے. دھیان میرے وال گئی تے ایمان دی مٹھاس نظر تے نہیں آتی. کی مینوں آندا نظر تے ہوندی نہیں. جے ایمان دی مٹھاس ہوندی تے نظر نہ آندی. دھیان ہوئی دھیان. میں کہا یار ہر شے دا نظر آنا ضروری کبھی بھی لے کے ہو گئے سارے کو ہر شے دا نظر آنا ضروری. ایک دفعہ تانوں کہتا ہے اے لیول رکھو اپنی آواز دا. ہن جتھے تہاڈی آواز ختم ہوئی نا میں دعا کر دینی. تہاڈا شوق لے کے میں موضوع شروع کیتا ہے. اور ساتھ دیو جڑے ساتھی باہر بیٹھے ہو اندر بیٹھے ہو توجہ میرے وال. میں کہ شے موجود ہوندی ہے, ہر شے دا نظر آنا ضروری نہیں. میں کہا ہوا ہے ہوا آندا ہے گی. میں کہا وہ خواہ. میں کہا پھلاں جو خوشبو ہے پھلاں جو آندا ہے. میں کہا وہ خواہ. مرچاں چ کڑتن ہے تسی دسو ہے جڑیاں ایتھے نے انہاں چ نہیں. بند کر دے بیٹا بند کر دے رہا. مرچاں چ کڑتن ہے نظر بھی ہوندی تے پھر اچھی نہیں بولدے. مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو کیویں دتی سونے اللہ نے لکو. دیکھو کیویں لگے انگوراں دے گچھے کڈے سونے لگدے نے نیویں تے اچے. موتیاں دی طرح دتے نے پرو مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو کیویں دتی سونے اللہ نے لکو. جویں جویں کھائیے اویں آوندا جلوہ جویں جویں کھائیے اویں آوندا جلوہ. لاؤ کیلے دا چھلڑ کھاؤ تازہ حلوہ. کنے پایا مٹھا کنے پایا مٹھا ذرا لاؤ ٹو. مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو کیویں دتی سونے اللہ نے لکو. گندا بھی نہیں ہونا تے بو بھی نہیں آنی. گندا بھی نہیں ہونا تے بو بھی نہیں آنی. کڑا ویکھو پھریا متیرے دا پانی. لالو لال گدا لالو لال گدا کڈی سونی شو. مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو کیویں دتی سونے اللہ نے لکو. کیسی دی عجب کاراگری نرالی. مجھاں کھاواں کھان مجھاں گاواں کھان توڑی پرالی. صاف چٹا دودھ لینے چو
मिर्चां दी कड़तन ते फुल्लां दी खुशबू किवें दित्ती सोने अल्लाह ने लको। किन्ने वल दसिया हाजी साहब, किन्ने वल दसिया, किन्ने सी सिखाया कबरां दी पूजा करना है, छल्ले कड़े धागे पाना है, आना मेरी अल्लाह डायरेक्ट नहीं सुनता। किन्ने वल दसिया, किन्ने सी सिखाया, आंडे जो चूजा बाहर निकल आया। किन्ने वल दसिया, किन्ने सी सिखाया, आंडे जो चूजा बाहर निकल आया। बूहे बारी बंद, बूहे बारी बंद, किथों खांदा सी ओ मिर्चां दी कड़तन ते फुल्लां दी खुशबू किवें दित्ती सोने अल्लाह ने लको। लिहाजा शैवां मौजूद होंदियां ने, उन्हां दी हकीकत मौजूद होंदी है, लेकिन कई चीज़ां नजर आउंदियां जिवें मिर्चां दी कड़तन। देखो जी, मैं हुण ओनू ते जवाब ओहदे आलिमां दा रंग च दित्ता है, तुहानू शेरां च जवाब दे दित्ता है कि हर शै दा नजर आना जरूरी है। कई मुनकरी ने हदीस उन्होंने डिबेट होंदी है, मनाजरा होंदा है, मुनाकशा होंदा है। असीं आने रब है, उन्होंने ने विखाओ, ते असीं आने किसी शै दे वजूद वास्ते ओहदा सामने नजर आना जरूरी है। भाईजान जेड़ा बंदा चार तरह दे हराम छड़ जाए, अल्लाह पाक उन्हें इबादत दी आला डिग्री अता करदा है, ईमान दा जायका अता करदा है, ईमान दी मिठास अता करदा है, जन्नत दी खुशबू अता करदा है। अल्लाह सानू चारे इनाम नसीब फरमा दे। और तकरीबन अद्धा खिताब हो गया, अद्धा रह गया। हुण तवज्जो ना सुन लो, ये चार इनाम उन्होंने मिलते हैं जेड़ा बंदा अपनी जिंदगी चो चार हराम कढ़ दे। उची बोलो किन्ने हराम कढ़ दे, फिर बोलो किन्ने हराम कढ़ दे। लो जी, पहला हराम सुनो, दूसरा तीसरा चौथा दिन इंशाअल्लाह गल मुकाइए, पर एक दुआ करो अल्लाह ने जो सुनिए सुनाइए, अल्लाह सानू अमल करने की तौफीक अता फरमाए। अल्लाह फरमा रहे हैं, ऐ मेरे महबूब पैगंबर इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान कर दियो, फरमाया मन अमिला सालिहन मिन ज़करिन औ उन्सा व हुवा मुमिनुन फलनुहयियन्नहु हयातन तय्यबा वलनजज़ियन्नहुम अजरहुम बिअहसनि मा कानू यअमलून। जेड़ा बंदा नेक अमल करदा है, अपनी जिंदगी चो चार हराम कढ़ देंदा है, पाकीज़ा जिंदगी जेड़ा बंदा नेक अमल वाली बसर करदा है, अल्लाह फरमाते ने फलनुहयियन्नहु हयातन तय्यबा, असी उस बंदे को बड़ी पाकीज़ा जिंदगी अता करने आ, बड़ी मुबारक जिंदगी अता करने आ। इते फरमाया इन तजतनिबू कबाइरा मा तुनहौना अन नुकफ्फिर अन्कुम सय्यिआतिकुम व नुदखिलकुम मुदखलन करीमा। मरन तो पहले पहले अपनी जिंदगी जो चार हराम कढ़ देंदा है, तर्जमा सुनिया जे, जेड़ा बंदा अपनी जिंदगी चो चार हराम कढ़ देंदा है, अल्लाह फरमाते ने इज्जत वाला ठिकाना भी अता करांगे, उस बंदे को अपना दीदार भी अता करांगे। मुदखलन करीमा। और मेरे दोस्तों, मेरे साथियों, पर्दे अंदर बैठने वालियों, बेटियों, माँ बहनों, तवज्जो फरमाना। जेड़े साथी दीवार दी ओट अंदर हो, जेड़े साथी बाहर बैठे हो, तवज्जो रखियो, बात खत्म करिए। चार किस्म दे हराम जेड़ा छड़दा है, अल्लाह इबादत दी अल्लाह डिग्री अता करदा है, ईमान दा ज़का अता करदा है, ईमान दी अल्लाह पाक मिठास अता करदा है, ते अल्लाह जन्नत दी खुशबुआं अता करदा है। सब नालों पहला हराम सुन लो, जेड़ा बंदा औखा सौखा हो के ज़बान दा हराम छड़ देंदा है, ज़बान दा हराम छड़ देंदा है। ओए लोगो, जिन्हों ज़बान दा हराम लग जाए, अल्लाह दी कसमें ईमान दी मिठास नहीं जे मिलदी, उस बंदे नूं ईमान दा ज़ायका नहीं जे मिलदा। मेरे वीर, ज़ुबान दा हराम है, वे गंदियां गालां ना कढ़िया कर, ओए गंदियां जुगतां ना मारिया कर, गंदे मजाक ना करिया कर, ओए ताने ना मारिया कर, ओए अपनी ज़ुबान दा गंदा इस्तेमाल ना करिया कर, अपनी ज़ुबान चो गाने ना गाया
جایا کر, اپنی زبان چو تان تان نہ کریا کر, اپنی زبان چو بہتان بازی نہ کریا کر, لوگاں دی کردار کشی نہ کریا کر. بدبختہ کادا مسلمان ہے قبر نو مذاق کرنا ہے, اسٹیج ڈرامے فیس بکاں دے جو ڈائلاگ سننا ہے وہی بکواسات کرنا ہے. تینوں نہیں پتا داڑھی نال مذاق کریے, پردے نال مذاق کریے, قبر نال مذاق کریے, جنت دی حور دا مذاق کریے. بندہ ایمان تو ہاتھ دھو پیندا ہے, بندہ اسلام تو ہاتھ دھو پیندا ہے. میرے پیارے بھائیو, جس بندے دی زبان دا حرام لگ جائے وہ بندہ ایمان دی لذت تو محروم جے, ایمان دی مٹھاس تو محروم جے, ایمان دے سہکے تو محروم جے, جنت دی خوشبو تو محروم جے. سب تو پہلا کرنے والا کام میرے اپنی زبان تے پیرا مضبوط کر. غیبت کرن لگا 1000 دفعہ سوچیا کر, چغلی کرن لگا 1000 دفعہ سوچیا کر. تینوں کسے عالم نے مسئلہ نہیں دسیا, جھوٹ اندر بدبو ہے, چغلی اندر بدبو ہے, بہتان اندر بدبو ہے. اللہ دے بندیو, جڑا بندہ اپنی زبان دا رف استعمال کردا ہے, گندا استعمال کردا ہے, اللہ پاک انہوں روحانی طور تے اس قدر زیادہ بیمار کر دیندا ہے. اور ڈپریشن دا مریض ہو گیا ہے, ماہر نفسیات نے انہوں لا علاج قرار دے دیتا ہے. حسد دا مریض ہے, کبر دا مریض ہے, بغض دا مریض ہے, ٹڈوں کوڑا نکما منافق بن گیا ہے. میرے پیارے بھائیو, جدو زبان ہمارا ہوئے ادو انسان دی زندگی برباد ہو جاندی ہے, روح برباد ہو جاندی ہے. لو میں دعا کرنا, ذرا تڑپ کے آمین کہنا, اللہ ایک سونی زبان دیتی ہوں, اس سونی زبان چو اللہ سونے بولن دی توفیق عطا فرمائے. شیخ صاحب, چند دن پہلے مینوں ایک بچی دا ٹیلی فون آندا ہے, آندی ہے قاری صاحب تسی نا وظیفے بڑے دسدے ہو تے میری نا وڈی بہن واسطے نا کوئی وظیفہ دسو. میں کہا پتر مینوں مسئلہ دس, مسئلہ کی ہے؟ آندی ہے قاری صاحب میری بہن دیاں پہلے 3 بیٹیاں نے تے اللہ نے امید لائی ہے تے وہ پتہ لگ گیا الٹرا ساؤنڈ دے ذریعے کہ 4تھی دفعہ بھی نا بیٹی ہونا نہیں ہے. اور جدن دا وہ سسرال نو پتہ لگا ہے, سس نے بھی منہ بنا لیا, سہرے نے بھی منہ بنا لیا, ننانا گلاں کردیاں نے تے خامد نے ماریا بھی ہے. تے نالے پتہ کی آندا ہے, آندا ہے کلیڑیے کھمبے نو ہاتھ لا کے مر جا, 4تھی کڑی نہ جمی. بہن نو طلاق ہو گئی ہے, بہن کھلا لے کے گھر آ گئی ہے. سگے بھرا دی زبان دیکھو, سگے بھرا دا رویہ, تینوں رکھ الیدین مبارک, تینوں عامر بالجہل مبارک, تینوں پیروں میں پیر لگا کے کھڑا ہونا مبارک, ٹوپی مبارک, داڑھی مبارک, پردہ مبارک. لیکن میں تینوں رب دا واسطہ دے کے کہنا, زبان دے ہمارا بول انسان دیاں نیکیاں برباد کر دیندے نے. سکا پر اپنی بہن نو پتہ کی آندا ہے, ماڑی دی گل تے جھگڑا ہے, انہیں کپڑے نہیں کیتے استری کیتے, اگر تو ایڈی چنگی ہوندی تے طلاق لے کے ہوندی, ایڈی تو چنگی ہوندی تے گھر نہ وساوندی. اے جڑے بلاڑے چلانے نا الفاظ دے, کسے چلانے, کسے مولوی نے تینوں مسئلہ نہیں دسیا. نبی پاک نے کی فرمایا, فرمایا کہ بندے دیاں نمازاں پوریاں, روزے پورے, حج پورے, این فیصلہ سی کہ رب دی جنت اندر جائے. بہتان بازی دی وجہ تو تے گندیاں گالاں کڈن دی وجہ تو اللہ نیکیاں برباد کر دے گا, اور اس بندے کو اللہ پاک الٹے منہ جہنم رسید کر دے گا. گندے مذاق کرنا جتھے بیٹھنا ہے, توجہ میرے نال, زوم آنا گفتگو کرنا, لچر گفتگو کرنا. صحیح البخاری اندر اور میں جامع ترمذی اندر پڑھیا ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں, تجدہ پڑھ کے, نمازاں پڑھ کے, روزے رکھ کے, نیکیاں کر کے بالکل بندہ جنت دے کنارے ٹر جاتا ہے. ایک نیکی کرے تے سیدھا اللہ دی جنت اندر. لیکن اپنی زبان چوں ایڈا رف بول بولدا ہے, ایڈا کفر دا بول بولدا ہے, ایڈا تکبر دا بول بولدا ہے, ایڈا تعصب دا بول بولدا ہے. نبی پاک فرماتے ہیں بیک گیئر لگدا ہے, پیچھے ہو جاتا ہے, اینا پیچھے ڈگدا ہے 70 خریفہ, 70 سال تک جہنم دیاں گہرائیاں جی گردا رہندا ہے. کند دے تانے دینا ہے, کند کنے بنایا ہے, جنوں کند دا تانا دینا ہے اوندا کند کنے بنایا ہے, جنوں رنگ دا تانا دینا ہے اوندا رنگ کنے بنایا ہے, جنوں برادری دا تانا دینا ہے انہوں اس برادری نے پیدا کنے کیتا ہے. تو رب دے اعتراض کرنا ہے, فلانا کمی تیری اوقات کی ہے, میری چھٹی دے, میں تینوں کی سمجھنا تے تو کی ہے.
رب نے تینوں پیسہ اس واسطے دیتا ہے نا جنوں جتھے مرضی ذلیل کر, جنوں جتھے مرضی بےعزت کر, جس کاری پیچھے نمازاں پڑھنا ہے, جس کاری پیچھے جمعے پڑھنا ہے, جس کاری نے تیرا جنازہ پڑھانا ہے, 24 گھنٹے وہ غیبتاں کرنا ہے, وہ پگڑی اٹھانا ہے. انسان نہیں, اس کو کمی نہیں ہو سکتی. لوگوں میں تمہیں رب کا واسطہ دے کے کہنا عقیدہ توحید و سنت ہوئے نا, توحید اندر بڑی مٹھاس ہے, ایمان اندر بڑی مٹھاس ہے, لیکن سانو کینسر ہویا ہے, زبان دا حرام لگا ہے. زبان دا حرام لگ جائے پھر نماز اندر رونا نہیں آتا, پھر ایمان دی مٹھاس نہیں ملتی. ساڈے تے ایڈی لچر گفتگو کردے نے استغفر اللہ الیاذ باللہ. نبی علیہ السلام نے پتہ کی فرمایا سی, میں حوالے دا ذمہ دار ہوں. نبی علیہ السلام دی ایک زوجہ محترمہ نے نا ایک نبی پاک دی دوسری بیوی دا واقعی قد چھوٹا سی, انہاں نے کہا انہا قصیرہ, ایسا قد چھوٹا ہے. آپ نے فرمایا آ جڑا تو قد چھوٹا ہوندا تمنا دیتا ہے نا, اس کلمے اندر اتنی کرواہٹ ہے, اگر انہوں میٹھے سمندر اندر بھی سن دیتا جائے تیرے ایک بول دی وجہ تو میٹھا سمندر بھی کوڑا ہو. لوگوں نے چہرے دی مسکراہٹاں چھیننا ہے, لوگوں نے دل زخمی کرنے ہیں, چھلنی کرنے ہیں, تنزلی کرنے ہیں, برادری کے بت پوجنے ہیں. بہرحال میرا کوئی موضوع جڑا نا میرے دیکھیو, میرا موضوع کوئی حفاظت زبان نہیں کہ میں دلائل دواں, تانوں دلائل دین دی لوڑ ہی نہیں. میں اپنا موضوع بیان کرنا ہے. جیڑا بندہ زبان دا حرام چھڑ جائے نا, اللہ ایمان دی مٹھاس عطا کردا ہے, اللہ ایمان دا ذائقہ عطا کردا ہے, اللہ عبادت دی اعلی ڈگری عطا کردا ہے. میں دعا کرنا اللہ سانو ذکر والی زبان نصیب فرما. آمین. ایک شخص بندہ سی گونگا, میرے لے کے سلام کرنا, تواڈے اس احترام نو, اس محبت نو تے دعا کرنا اللہ تواڈی نسل چ دین دے علماء پیدا فرمائے. اج جویں میری گفتگو اتنی عزت محبت نال سن رہے ہو نا, اللہ تواڈی اولاداں نو دین دا مبلغ بنا. ایک بندہ سی گونگا تے شیخ ثناء اللہ حاجی صاحب جیسے کسی صاحب بصیرت بندے نو کسی نے پوچھیا, مولوی صاحب اللہ نے گونگے کیوں پیدا کیتے ہیں؟ وہ فرمان لگے تاکہ زبان والے دی عقل ٹکانے رہے کہ رب مینوں ہی گونگا بنا سکتا. فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة فلنجزينهم اجرهم باحسن ما كانوا يعملون. كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم ندخلكم مدخلا كريما. چھڑ دے ہر ویلے بیوی نہیں تم نہیں مارتا رہنا جیل دے, اے جیل چو کی کرنا ہے, اے بھی کسی دی بیٹی ہے, اے بھی کسی دی بہن ہے. خیر سب تو پہلا حرام ہے زبان دا حرام چھڑنا ہے. کوئی تانوں نہیں لگا, معاشرے نوں لگ گیا ہے. چھوڑ کے معاشرہ چیک کرو. دوسرا حرام فرمایا ان تجتنبوا کبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما. دوسرا حرام ہے جڑا بندہ زبان دا حرام چھڑ جائے. دوسرے نمبر تے جڑا بندہ کنا دا حرام چھڑ جاندا ہے, اللہ نو ایمان دی مٹھاس عطا فرما دیندے نے. غیبت کریا بھی نہ کر, غیبت سنیا بھی نہ کر, گاڑاں کڈیا بھی نہ کر, گاڑاں سنیا بھی نہ کر, گانے گایا بھی نہ کر. تے گانے ادھر میرے ال ویکھو 95% ساڈے نوجوان بچے تے نوجوان بچیاں یہ اپنے موبائل نا جی کوئی 38 یہ لاگ لائے نے, راتاں نوں اٹھ کے نا یہ فیس بک تے گندیاں سٹوریاں ویندا ہے کہ وہ مذاق رات کے ہم خیال کیڑا خیال چگتاں دے پروگرام, گندے پروگرام, ڈرامے, ڈائلاگ, گند سن کے وہ اپنے دل نوں بدبختہ کباڑ خانہ بنایا ہے. بس آج
دے درس اندر ایک گل پلے بن کے لے جاؤ نا، ایک گل، غیبت کرنی نہیں تے غیبت سننی نہیں، ایویں زور نہ لاؤ، جنہیں عمل کرنا وہ بولے، مسیحے بیٹھے ہو، انشاءاللہ غیبت کرنی نہیں تے غیبت بولے ہو نا، غیبت غیبت صحیح پتا کی کرتا ہے، انہیں غیبت ہور پاڑے نے، بندے چھٹے نے، سانوں ہی رپورٹاں پہنچ دیا نے، بیڑا گردی کرنا ہے بدبختہ، تو رپورٹاں لے کے کی جن مراج ہو گیا رپورٹاں لے کے، بیڑا گرم کر لگی۔ اچھا گل سن، ایک بندہ کہتا ہے باجی جی تہاڈے بارے میں آ گل کہی، پھر اچھا پھر اس پھر تے چھری پھر کر کے تو اپنے آپ کو بھی برباد کرنا ہے۔ تمہیں پتا ہے کہ چغل خور بندہ گل چ وعدہ کرتا ہے کہ نہیں کرتا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں رفع الیدین سنت ہے، آمین سنت ہے، پیرنا پیر لانا سنت ہے، اور نبی پاک دی سنت ہے مر مٹن والے میں ابن ماجہ جو کہ سنت پڑھ کے سنانا۔ نبی پاک فرماتے ہیں ایک بندے دے سامنے آ کے ایک بندہ کسی دے بارے غیبت کرتا ہے، وہ دی عزت کے خلاف گل کرتا ہے، وہ آندا اپنی زبان بند کر لے، میں بھی گناہگار ہوں، تو بھی گناہگار ہے، دے بارے زبان نہ کھول۔ فرمایا من ذب عن ارض اخی ابعد اللہ عن وجهه النار یوم القیامہ، جیڑا بندہ غیبت خور دا منہ بند کرتا ہے، اللہ قیامت والے دن وہ دے چہرے تو جہنم دی اگ نو دور کر دیں گے۔ یار نہیں غیبت سننی، یار نہیں، یار گانے سننے کا سنو جوانو، اور پترو سی نا کم آستے آئے ہیں، پترہ جڑا تھوڑا جا ٹائم ملے آئے نا کمالی ملے آئے۔ عبدالرحمن سدیش سنیا کر، شریف سنیا کر، حبیب الرحمن یزدانی سنیا کر، محمد حسین شیخوپوری سنیا کر، اللہ کی علیہ قبرہ نور نہ منور فرما۔ بس اختصار نہ ہر میں آخری دو گلہ کر کے دعا کرنی ہے، جڑا بندہ زبان دا حرام چھڑ جائے، تے دوسرے نمبر تے جڑا بندہ بولے ہو نا، جڑا بندہ اللہ فرماتے ہیں عبادت دی اعلیٰ ڈگری بھی عطا کرنے ایمان دا ذائقہ بھی عطا کرنے ایمان دی مٹھاس بھی عطا کرنے دے جنت جان تو پہلے جنت دی خوشبو دی پہلی قسط اسی دنیا تے عطا کر دینے ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ زبان دے حرام تو بچنا ہے، کنا دے حرام تو بچنا ہے، ادھر دیکھو تیسرے نمبر تے اکھاں دے حرام تو بچنا ہے۔ کیڑے حرام تو؟ تسی سارے بولو، تاکہ میں گل نہیں کرتا، میں معاشرے دی گل پیا کرتا، میرے لے کے ہو ساڑھے نوجوانوں نے اکھاں دا حرام لگا ہے کہ نہیں؟ جیدی آنکھ آوارا ہے نا، جنتی کچھ بولا بتا پھرنا ہے، جیدی زبان آوارا ہے، جیدی کم آوارا، جیدی نگاہ آوارا، او دی روح قدر نالوں زیادہ گندی، قدر نالوں زیادہ گندی۔ تو انہوں روحانی معالج نہیں ملتے جڑے تہاڈی نبض پھڑ کے تہاڈی روح چیک کر کے دسن کہ تو روحانی طور تے تینوں کتنا خطرناک کینسر ہو گیا ہے۔ اللہ دا واسطہ نظر چکا کے چلیا کر۔ تینوں نبی پاک دی حدیث یاد نہیں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ نوجوان بازار سے چلتا ہے، گلی سے چلتا ہے، پیڑ سے چلتا ہے، کوئی غیر محرم آ جائے نظر تھلے پا لینا ہے۔ ان اللہ تعالی لا یعجب عن شاب لا سبوۃ فی، نظر سٹ کے گلی سے چلتا ہے، عرش برید رب دے نال پیار ہی بڑا کرتا ہے۔ میں جنی محبت نال بیان کر رہا ہوں، تسی جی سمجھتے ہو میرے رب دے علم اندر نہیں، تسی جنہیں خلوص تے توجہ نال بیٹھے ہو، سارا کچھ رب دے علم اندر ہے۔ رب دے علم اندر دی وہ چال بھی ہے، دوواں بھیناں چوں ایک بھین جدوں آئی نا حضرت موسیٰ نوں لین، اللہ نے شرم و حیا والے قدماں نوں تے چالاں نوں ہی چک کے قرآن دی آیتاں اندر اللہ نے بیان فرما دیتا ہے۔
حافظ ابن قیم رحمۃ اللہ علیہ لکھتے ہیں جڑا بندہ 40 دن اپنی نظراں تے پیراں مضبوط کر لے، میرے ویکھیو 40 دن اپنی نظراں تے پیراں مضبوط کر لے، حافظ ابن قیم نے لکھیا ہے 41واں دن بعد چوندا ہے اللہ دے دل اندر علم تے حکمت دے اللہ چشمے جاری فرما دیندے نے۔ ان تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما۔ تکبر نہ کریا کر، گھمنڈ نہ کریا کر۔ اللہ نے پیسہ، عزت، علم، شان و شوکت میں اس واسطے نہیں دیتا۔ نظر بھی اپنی حرام تے لائی ہو، آنکھ بھی حرام تے لائی ہو، کان بھی حرام تے لائے نہیں، زبان بھی حرام تے لائی ہو۔ جو چاہے او میں کردہ جے، کسے شہد مان نہ کری، گھمنڈ نہ کری تے میرے بل ویکھی۔ جو چاہے او میں کردہ جے، جدی چاہے چولی پردہ جے، جدو چاہے خالی کردہ جے۔ اے بے پرواہی اللہ دی، کر صفت ثنائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی۔ تکبر نہ کریا کر، گھمنڈ نہ کریا کر، فخر نہ کریا کر۔ اللہ نے جو پیسہ دیتا ہے، شان دیتا ہے، مقام دیتا ہے، قد کاٹ دیتا ہے، حسن دیتا ہے، گھر بار دیتا ہے، یہ سارا کچھ لے کیا کر اے رحمت ذل جلال میاں۔ بڑے تکبر دے بول بول رہے ہیں، ادھر وے بڑے بڑے کلاٹو خان آئے تھے، کوئی نہیں پتا کتنے ڈر گیا۔ بڑے بڑے فرعون آئے، آج کوئی نہ نہیں لیتا۔ گھر دینا ہے، گڈی دینا ہے، جوانی دینا ہے، پیسہ دینا ہے، برادریاں دے تانے چھٹ، تکبر چھٹ، تان زمین چھٹ، بلکہ کیا کرے رحمت ذل جلال میاں، دیتی عقل تے سوچ خیال میاں، نہیں ساڈا کوئی کمال میاں۔ اے رحمت پائی اللہ دی، کر صفت ثنائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی۔ جڑا بندہ زبان دا حرام چھڑ جائے، جڑا بندہ کنا دا حرام چھڑ جائے، کم موقع پہ آکھیا سی نا کھڑنا پیندا، کھڑنا پیندا۔ نفس نو نا لگام دینی بڑی اوکھی ہے۔ اے گل سن، ادھر سنتا پڑھ سکتے، پڑھیا کر، نہیں پڑھ سکتا نہ پڑھیا کر۔ نفل پڑھ سکتے، نہیں پڑھ سکتا نہ پڑھ۔ میں حوالے کا ذمہ دار ہوں، فطر پڑھ سکتے، فطر پڑھ سکتے پڑھیا کر، نہیں پڑھ سکتا نہ پڑھ۔ نمازہ کنیاں فرض ہے؟ ڈرے ڈرے بول دیو، سارے بولو کنیاں فرض ہے؟ سنتا فرض ہے؟ بولو بولو سنتا فرض ہے؟ نفل فرض ہے؟ فطر فرض ہے؟ لیکن زبان دا حرام چھڑنا فرض ہی، کنا دا حرام چھڑنا فرض ہی، اکھاں دا حرام چھڑنا فرض ہی۔ لبے لبے سجدے کر سکتے کر نہیں تے کم از کم اے جڑی زبان ہے نا تو اینوں لگام چ رکھ، کردار کشی کرنے، عزت دار لوگوں کو بے عزت کرنے 24 گھنٹے۔ لیکن ایک میری گل ذہن چ رکھیو، پتہ نہیں زندگی نے وفا کرنی ہے کہ نہیں کرنی۔ جڑا زبان دے حرام تو بچ جائے، کنا دے حرام تو بچ جائے، اکھاں دے حرام تو بچ جائے، اور نفل چھڑ سکتا نہیں، اور سنتا چھڑ سکتا نہیں۔ لوگ آتے ہیں شیخ صاحب کلیاں دا دل نہیں لگتا، تے میں کتاباں پڑھیا اللہ والے کہتے سن اہیں تے اس انتظار تے رہندے سن کدوں کلے ہوئیے تے رب نال دل لائی۔ جڑا کہندے نا کلیاں دا دل نہیں لگتا، اے دال چ کالا کالا ہی اندر گندی، رب دی قسم بندے دا دل ہی ہوے لگدا جدوں بستر تے کلا، کمرے چ کلا، خلوت اندر، تنہائی اندر رب دا ذکر پیا کردا ہے تے نالے آنسو لڑیاں بڑ بڑ کے اودے رخسار تے بکھردے جا رہے ہیں۔ بس یار آخری ہن گل سن لو، پھر میں دعا کرنی ہے۔ میں پہلے بھی تہاڈے لیے ایک دعا کرنا، اللہ پاک سانوں اے تینے حرام چھڈن دی توفیق دے۔ آمین۔ گل سنو،
लोगों ने टोए च पाना, टोए च सुट होना, किसी ने खबर लैनी। शेख साहब सच्ची गल मुहब्बत में गल सुनियो सारे जेड़े साथी बाहर दीवार तक बैठे ने, जरा तवज्जो दियो। दो दोस्त खड़े सन ते फौतगी हुई सी, शायद कि तेरे दिल में उतर जाए मेरी बात। बंदा को फौत होया ते दो यार खड़े सन, एक यार दूजे यार को पता नहीं आता है, और एक यार भरावा ए फौत होया ते 5-7 दुकानां खुलियां ने, वेखी जिधर मैं मरिया ना उधर वेखी नेर पै जाने। आंदा जिधर मैं मरिया उधर नेर पै जाना देखी। वो जिद में गल पिया करता सी ना उन्हें यह गल सुनाई है। आंदा जिधर वो मरिया सी ना उधर वो सके भरा ने भी दुकान खोली सी ते दुध वेच के वो जनाजे में शामिल होया सी। खिचना मारिया जाई जिन्हें यारों मोढ़ी हाथ रख के चौंका च रस्सियां अजाना जाहिर करदियां ना, मस्जिद के दरवाजे खुले, अजाना होइयां, तकबीरां होइयां, जमातां होइयां, तर्जमा क्लास लगी, हदीस क्लास लगी, लेकिन तू रब वाल रुख नहीं कीता, रसूल वाल रुख नहीं कीता, दीन वाल रुख नहीं कीता। जिन्हें यारां नाल याराने पालना है ना, फैसलाबाद तो आया तालिब इल्म तेनू एक पैगाम देंदा है, कल इन्हां कोल जाके तू सवाल करना है, पता की पूछना है, यार तू मेरा दोस्त है एक गल ते दस। वो कहेगा जी पूछो। तू कहना यार मैं मर गया तो मेरा जनाजा पढ़ेगा, उन्हें की कहना बोल डरे क्यों और सारे बोलो ने की कहना पढ़ेगा। और पहले उन्हें पता की कहना ढाई लाख और ना ना भरावा ना तेनू मेरी भी उम्र ला गई यार के कुछ गल्लां करने ड्रामेबाजियां ओए ला मेरी भी तेनू उम्र लाए मैं भरा सारा कुछ करांगा पहली सब्जेक्ट खलो के पढ़ांगा। इधर उन्होंने नाल पता की कहना उन्हें यार तू जनाजा तो मेरा पहली सब्जेक्ट खलो के पढ़ेगा ते नमाज़े जनाजा दी दो दुआवां ते सुना। ਇਹਦੇ ਪਿੱਛੇ ਲੱਗ ਕੇ ਬਾਪ ਨੂੰ ਦੁਖੀ ਕੀਤਾ ਹੀ, ਇਹਦੇ ਪਿੱਛੇ ਲੱਗ ਕੇ ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਰੁਲਾਣਾ ਹੈ ਨਾ, ਇਹਦੇ ਪਿੱਛੇ ਲੱਗ ਕੇ बीवी ਨੂੰ ਗੰਦੀਆਂ ਗਾਲਾਂ ਕੱਢਣਾ ਨਾ। तेरी रात का सुकून, तेरे बिस्तर का सुकून, तेरे घर का सुकून हलाल तरीके नाल अल्लाह पाक ने तेरी बीवी को बनाया सी, ਇਹਨੂੰ ਗੰਦੀਆਂ ਗਾਲਾਂ ਕੱਢਣਾ है ते यारां दे नाल चौंका जरस्ती अंदर रातां गुजारना। इस बदबख्त ने तेरे जनाजे च खलो के ना तेरे वास्ते एक दुआ भी नहीं करनी। अच्छा वैसे तुम भी गुस्सा ना करो, मेरा भी रखो, मैं मुंह में दो पिछला रख लूँ। अगर मैं इतों शुरू करा ना, ऐड अपना पुत बैठा है मेरे देखो साथ ऐ घूमता इतों तक अंदर बाहर जिन्ने बंदे बैठे हो ना, मैं हुण तुहाडे चों कम अज कम 138 या 40 बंदे इहो जे कढ सकना इस टाइम जिन्होंने आयतल कुर्सी का तर्जमा कोई नहीं हो कि नवे नवे सिखो मुसलमान होए हो, हिंदुओं का मुसलमान होए हो, तां नहीं तुहानूं आयतल कुर्सी का तर्जमा होगा। की दिता तुहानूं उलमा दे बयान ने, की दिता तुहानूं कॉन्फ्रेंसां ने, की दिता तुहानूं इन्हां दरसां ने। रब दा वास्ता लोगो अलिफ बा ता सा तो अपनी जिंदगी शुरू कर। और चल जे तेनों ये नहीं पता कलकला किथे करना है, गुन्ना किथे करना है, मद किथे करनी है, मोटे हरूफ केड़े ने, हरूफे मुस्तालिया केड़े ने, मुरखम केड़े ने, मुरक्कम केड़े ने, जे नहीं पता कम अज कम तेनों कुल्लू से बरकर फलक दा तर्जमा ते होना चाहिए। जिन्हों ईमान दी मिठास लगी होवे उन्होंने आखिरी मोहब्बत दा तेल दा भी तर्जमा ना आवे, क्यों नहीं तेनों कुल्लू से बरकर फलक दा तर्जमा होगा। कोई बुजुर्ग खड़ा होकर मैनूं जवाब दे, कोई नौजवान मैनूं खड़ा होकर जवाब दे। लोगो अल्लाह का दीन तमाशा नहीं दे, तैनू कोलो ज़बर बिल फलक का तर्जमा नहीं होगा, तेरियां बच्चियां नूं नहीं होगा। अड्डी चौक के कहियां 2.5 लाख दा मैं बेड दिता, 10 लाख दा बेड दे जे तेरी बेटी नूं सूरतुल बकरा दी आखिरी दो आयतां नहीं आउंदियां, रात नूं बिस्तर ते लेट लगी तेरी बेटी जे सूरतुल बकरिया दी दो आयतां पढ़ के नहीं लेटदी, ए बेड तेरे लिए वबाले जान ते बन सकदा है, वैसे निजात नहीं बन सकता। और कई लोग ने अल्लाह जानता उन्हें सूरत फातिहा का तर्जमा नहीं होगा।
زبان دا حرام لگے تے قرآن پڑھن نوں دل کردا نہیں، ڈرے ڈرے بول دے نہیں، کنیاں دا حرام لگا ہوئے تے ترجمہ کرا چنگی لگدی نہیں۔ اب میں کئی بندے نوں ویکھیا اللہ جاندا مولوی 2 منٹ نماز لمبی کرا دے بڑ بڑ کرتے باہر جاندے نے آپ تے ویلا سانوں بھی ویلا سمجھدا، قاری صاحب نوں آندے نے آپ تے ویلا تے سانوں بھی ویلا سمجھدا ہے۔ لوگو میرا ترلا سمجھ لو، اللہ دی قسمیں نہ کو میرا علمی بیان دے نہ کو میرا پرسوز بیان دے، میں کہ درد دل رکھنا اینا بچیاں دی فکر کرو، الف با تا سا کو شروع کرو۔ میرے پیارے بھائیو اپنی زبان دی حفاظت کرو، اسلام خوش طبعی کو منع نہیں کرتا، اپنے کنوں دی حفاظت کرو، اپنی اکھاں دی حفاظت کرو۔ مہنگے مہنگے موبائل اپنی جوان بچیاں نوں لے کے دیتے نہیں، جوان بچیاں نوں لے کے دیتے نہیں، انہاں نوں ترجمہ کلاس کے اندر بٹھا۔ آخری گل سن لو پھر انشاءاللہ میں دعا کرنا۔ فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاة طیبة فلنجزینهم اجرهم بأحسن ما كانوا يعملون۔ تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما۔ چار حرام چھڑ دیو، اللہ فرماندے نے زندگی بہار بنا دیاں گا، عزت والا ٹھکانہ عطا کر دیاں گا، تے میں اپنا دیدار بھی نصیب کر دیاں گا، دنیا بھی بہتر آخرت بھی بہتر۔ حضرات عزیز وقار و آخری گل سنو پھر انشاءاللہ میں دعا کرنا۔ پہلے نمبر تے جڑا بندہ زبان دا حرام چھڑ جائے، دوسرے نمبر تے جڑا بندہ بیٹھ جا بیٹھا بیٹھ جڑا بندہ، تیسرے نمبر تے جڑا بندہ، چوتھے نمبر تے جڑا بندہ زبان دا حرام چھڑ جائے، کناں دا حرام چھڑ جائے، اکھاں دا حرام چھڑ جائے، چوتھے نمبر تے جڑا بندہ اوکھا سوکھا ہو کے پیٹ دا حرام چھڑ جائے، اللہ ایمان دی مٹھاس تے جنت دی خوشبو دی پہلی قسط اللہ اس بندے کو دنیا تے عطا کر دیندے نے۔ پتر قرضہ چوک کے ٹر جا، 8,000 تے گزارا کر کے ٹر جا، 20,000 تے گزارا کر کے ٹر جا، کرائے دے مکانہ دے تکے کھا کے ٹر جاؤ، اور لوگوں ٹورنامنٹ دے میچوں کو بچ جاؤ، ٹورنامنٹ دا انٹری فیس لے کے ایک ٹیم جڑا انعام لے کے جاتی ہے، جوا جے سوچ ہے، اور لکی کمیٹی دے کولوں بچ جاؤ، اور لوگوں بیمہ پالیسی دے کولوں بچ جاؤ، اور لوگوں رشوت دے پیسیاں دے کولوں بچ جاؤ، اور لوگوں رب دا واسطہ دے کے کہندا جے حرام دے دھندیاں دے کولوں بچ جاؤ۔ ہر دوسرا تیسرا مسلمان حرام نوں منہ پہ ماردا ہے، اور وسبی لوگاں دی حالت ہے سکی بھੈਣ دا حق مار کے بیٹھا ہے، سکی بھੈਣ جے تو بھੈਣ نوں کوئی دے نہیں سکدا تے دا حق کھاندا کل نہیں ہے، آندا جی بھੈਣ نے معاف کر دیتا تے تینوں موت پیندی ہے، تو بھੈਣ نوں معاف کر ہاں اپنا حصہ، جدوں معاف کردی ہے بھੈਣ معاف کردی ہے تو ڈرایا بھੈਣ نوں۔ میں ایک بی بی نوں پوچھ ہی لیا، میں کہا بی بی گل سن مینوں ایمانداری نال گل دس، تو بھرا نوں ہی سچ چھڈیا کہ معاف کیتا نہیں معاف کیتا، میں کہا دل دی گل دس، دل دی خوشی نہ معاف کیتا ہے؟ کہندی ہے نہیں ڈردی نے معاف کیتا، کیونکہ وہ سیدھا کہندے نے جے تو مینوں بھرا سمجھدی تے میرے کوئی حصہ منگدی، ساڈے بوئے نہ چڑھی، کہندی اپنی پھپھو نوں ساڈے بوئے نہ چڑھے۔ لوگوں بھੈਣਾਂ دے حق واپس کرو، بیٹیاں دے حق واپس کرو، سانوں حرام دے چرکے ورگے نہیں چاہیے۔ آخری گل سن لو پھر انشاءاللہ میں گل ختم کرنا۔ جنہوں ایمان دا مٹھاس لگے، ایمان دا ذائقہ لگے، ادھر ویکھیو وہ پانی چوری نہیں کرتا، پٹھے چوری، فیکٹری جو چوری کرنا ہے، مل جو چوری کرنا ہے، اور بدبختہ معصوم دھیاں نوں حرام کھوانا ہے۔ اس 7 سال دی بچی دا کی قصور ہے جہدے پیٹ اندر اگ داخل پیا کرنا ہے، حرام داخل پیا کرنا ہے۔ دیانتدار بنو، اللہ پاک تہاڈیاں مشکلاں آسان کرے گا۔ بد دیانت بندہ کبھی مشکلات جو باہر نہیں نکلتا۔ تو نے کہا آخری واقعہ سنا کے دعا کرنی، آخری گل سنو،
میری لائبریری اندر ایک کتاب ہے الزہاد میں، وہ اندر میں واقعہ پڑھیا ایک اللہ تعالیٰ ایک بڑی آخری وقت آ گیا، اصفر وجہہ وتغیر لونہ، چہرے کا رنگ زرد ہو گیا، رنگ پھکا پہ گیا، کہنا لیا کہ حضرت تہجداں پڑھتے ہیں زندگی گزری ہے، رب رب کرتے ہیں زندگی گزری ہے، نہ سردی ویکھی نہ گرمی ویکھی نہ نیند ویکھی، تڑپ پیندے ہو جدو مؤذن آندا سی الصلاۃ خیر من النوم، الصلاۃ خیر من النوم۔ یار میرے مل کے دسو سارے، ایمان دا مٹھا لگا ہوئے تے فجر بندہ بستر تے ضائع کر دے، 8 بجے اٹھنا 9 بجے اٹھنا، چودھری جو ہے تینوں کہڑا وہ گھر چ پوچھنے والا ہے، بلکہ بیوی نو گندیاں گالاں کڈ کے کئی بندے سوندے نے، مینوں کئی گھراں دی رپورٹ ملی ہے، وہ آندا ہے جے تو میں اٹھایا تے میں تیری لت بھن دینی ہے۔ بھائی جان ایمان دی مٹھاس لگی ہوئے تے بندہ بستر تے نہیں جے فجر میں لے سکتا۔ الصلاۃ خیر من النوم دے مانے نماز ہے نیند تو چنگی، اجے بھی غافل جے ستار میں تو تے قسمت تیری مندی۔ اللہ اکبر اللہ اکبر، اللہ دی وڈیائی، لا الہ الا اللہ دے مانے میں توحید تے بانگ مکائی۔ حضرت تہجداں پڑھتے رہے ہو، فجر دیاں نمازاں پڑھتے رہے ہو، نہ گرمیاں ویکھیاں نہ سردیاں ویکھیاں، تہاڈا چہرہ کد لئی سرد ہو گیا تے رنگ اڑ گیا ہے، کہنے لگے میرے کو ایک مسٹیک ہوئی ہے، ایک میرے کو کمی ہوئی ہے، ایک میرے کو غفلت ہوئی ہے۔ کدی کدی مینوں ڈر لگدا ہے، میرے ویکھیو کدی کدی ڈر لگدا ہے جے میرے اللہ نے مینوں پوچھ لیا تے میں اپنے اللہ کو کیڑا جواب دواں گا، حضور کی ہویا اس طرح سی، ایک دن میں نماز پڑھنی سی، گھر چوں مینوں پانی نہیں ملیا، مٹی لبھی مٹی نہیں ملی، خرج تو من البیت گھروں باہر نکلیا، گوانڈی دے گھر دے باہر مٹی پئی سی، این ہاتھ مار کے تے میں تیمم کر کے نماز پڑھ لئی، اور میرا گوانڈی مکان ویچ کے ٹر گیا ہے، تے کدی کدی خیال آندا ہے او دی مٹی دے این ہاتھ مار کے جڑا تیمم کیتا ہے، تے جے میرے اللہ نے پوچھ لیا او دی مٹی تے او دی اجازت تو بغیر ہاتھ مار کے تو تیمم کیوں کیتا ہے، میں اپنے رب نوں کیڑا جواب دواں گا؟ حرام خورا باز آ جا، حرام خورا باز آ جا، حرام خورا اپنے پیراں تے کھوڑا پیا مار لے پتر، اج کا تینوں میٹھا لگا نا، حرام دا میٹھا نہیں ہوئے ہو جائے زہر کوئی نہیں۔ کسے نہیں تینوں دسیا، نبی پاک فرماتے نے کلیجہ پھٹ گیا، حدیث بیان کر لگیا، نبی پاک فرماتے نے حرام خور بندہ ایک بیت اللہ نو جا کے جفا ماردا ہے، آندا لبیک اللہم لبیک لبیک، اللہ میں حاضر اللہ میں حاضر اللہ میں آ گیا۔ اللہ فرماتے نے لا لبیک، بدبختہ دفع ہو جا، سر دے والاں تو لے کے پیراں دے نوہاں تک تیرے چوں حرام دی بو آ رہی ہے، دس میں رب تینوں کیویں معاف کراں؟ سر دے والاں تو لے کے پیراں دے نوہاں تک حرام چ پڑھنا لیا، اللہ یستجاب لک، کیویں میں تیری دعا نو قبول کراں؟ اور پترو ویکھیو ویکھی حرام نو منہ نہیں مارنا۔ شیخ میں تے بات پرملا کہنا، جڑا بندہ 8,000 کماندا ہے، 10,000 کماندا ہے، 20,000 کماندا ہے، ٹوٹے سائیکل تے جاندا ہے، حرام خور بندے دی پراندو، بینک کو سود لین والے بندے دی پچھاڑو، اپنی مل اور اپنی فیکٹری کو سود تے چلان والے بندے دی پراندو، تے مزدور بندے دے ٹوٹے سائیکل دے اللہ دی قسمیں پاٹے ٹائر دا بھی مقابلہ نہیں کرا۔ تو دل کا بھی تھوڑا کیتا ہے، دھیاں نو حلال کھوانا ہے، بچیاں نو حلال کھوانا ہے، ماں باپ نو حلال کھوانا ہے، 5 ٹائم دی نماز پڑھنا ہے، تیرا عقیدہ کوئی تو سنت ہے،
تیرے نالوں بڑا رب دا ولی ہے ہی کوئی نہیں. سارے بولو کنے حرام چھڑنے نے؟ میرے لے کے دسو کنے حرام چھڑنے نے؟ اللہ کنے انعام عطا کرے گا؟ عبادت دی اعلیٰ ڈگری عطا کرے گا اللہ نصیب کر دے. ایمان دا ذائقہ عطا کرے گا اللہ نصیب کر دے. کہنے نا بابا میں دعا کرنا اللہ ایمان دی مٹھاس نصیب کر دے. چوتھے نمبر تے اللہ جنتی خوشبو عطا کرتا ہے. اللہ جنتی خوشبو عطا کر دے. اچھا یہ دسو حرام کڑے چھڑنے نے؟ سب تو پہلا بندہ زبان دا حرام چھڑ جائے, کنا دا حرام چھڑ جائے, اکھاں دا حرام چھڑ جائے. کام تھوڑا جا وہ نہیں اوکھا دیتے ہمت آنا ہے. کام تھوڑا جا جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے وہی تو لینا وہی میں لینا. پپا تیریاں میریاں آکڑاں کس کارے, تو بھی ٹہ پڑا تے میں بھی ٹہ پڑا. سدا آیا تے بکڑا مار ٹرنا, نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے وہی تو سہنا وہی میں سہنا. تیرا میرا مسافرہ کی چلنا نہ تو رہنا. بس یار اپنے نال کی لے کے جا رہے ہیں؟ تینوں مسئلے کا پتہ ہے؟ اے بچہ قرآن پڑھے ثواب تھوڑا ہے. 60 سال 50 سال دی عمر جدوں قرآن پڑھنا ہے ثواب بہت ہے. اے بچہ کہے نا الف با تا سا نورانی کہدا پڑھے ثواب تھوڑا ہے. تو جس عمر کے ٹر گئے نا پڑھے گا تے ثواب بہت ہے. تے پڑھ دیا موت آ گئی نا تے مالک نے کہنا ہے اے 70 سال دا بابا نہ ویکھیو رحمتاں دے سارے دروازے کھول دیو میرے دین دا طالب علم آ رہے ہیں. ایکو یاری کلے رب والی پپا, ایکو یاری کلے رب والی. باقی یاریاں سب خواریاں نے. جنہاں رب دیاں یاریاں چھڑ دتیاں انہاں جتیاں بازیاں نے. صبح کی پڑھنا ہے, شام کی پڑھنا ہے, سون لگیاں کی پڑھنا ہے, ادھر ویکھیو تہجد ٹائم کی پڑھنا ہے. اچھا جادوگراں تو بچن واسطے کی پڑھنا ہے, کوئی بیماری لگ جائے تے کی پڑھنا ہے, استغفار والے کی پڑھنا ہے, نبیاں دیاں دعاواں کیڑیاں نے. اے کتاب الاذکار الحمدللہ میں 5-10 سال محنت کر کے اس کتاب کو مرتب کیتا ہے. چند نسخے کیونکہ میں بڑے عرصے تو بعد ادھر آیا, اے تواڈے لیے لے کے آیا. اے میں کوئی ویچن نہیں آیا, 250-200 کی قیمت ہے تے میں ایدی جلد دا ہدیہ نہیں لیندا, صرف ایک 100 روپیہ ہدیہ رکھیا. باہر انشاءاللہ قاری صاحب موجود ہون دے گڈی دے کول. سارے ساتھی یہ کتاب لے لو, اے بیڈ تے رکھو, دفتر چ رکھو, ہٹی چ رکھو, پڑھتے رہو. یہ فائدہ پتہ کی ہے؟ ایک تے حرف موٹے نے, دوسرا کوئی گل بغیر حوالے تو نہیں, ترجمہ بڑا آسان کیتا ہے. انشاءاللہ اے ساری زندگی دا سرمایہ میرے بھائی اذکار دا. اگر مسئلے کٹ گئے شیخ طاہر حافظہ اللہ تشریف فرما نے, عبد المنان صاحب میں نے انشاءاللہ کل دیا گا, تو قاری صاحب کو کل دیا گا, اور مزید انشاءاللہ تو ہم دے دیں گے. جڑے چند نسخے آئے نے سارے ساتھی باہروں لے کے جائے تے انشاءاللہ رل مل کے جی اسی حرام چھڈن دی کوشش کریں گے جی. انشاءاللہ نماز دا ترجمہ پڑھیں گے نا, انشاءاللہ دین دا ترجمہ پڑھیں گے نا, انشاءاللہ سبق یاد ہو گیا تو ماشاءاللہ. بعد دعا کر دیو اللہ پاک سانو پاک زندگی نصیب فرما, اللہ گناہاں تو پاک زندگی نصیب فرما. جمیل کے پھوپھا حاجی نذیر بستی رحیم بخش والے پچھلے جمعرات انتقال کر کے اللہ پاک جنت والا مقام دے. اسلامک ساجد اسلامک سٹی سینٹر والے بہت لوگ محنت کرتے ہیں, جنہ ساڈا ثواب آ اُنہ ہی انہاں دا ثواب آ. یہ سبسکرائب بھی کرو اور سارے ساتھی یہ پروگرام حاصل بھی کرو, نیٹ تو بھی سنو, باہروں ساتھی کتاب حاصل کر لیا جی. تے ہن میں دعا کرنا کھبے سجے نہ ویکھیو, دھیان میرے ول رکھو. تانوں میں شروع تے آکھے کھبے سجے ویکھنا, ہن ویکھیا تے میں تقریر پھر شروع کر دینی. دھیان میرے ول رکھو. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم. اللہم انت ولینا فی الدنیا والآخرہ وانت ارحم الراحمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اے میرے اللہ جننے آئے نے جتھوں آئے نے اللہ انہاں دے مال جان چ برکتاں فرما,
کاروبار چ برکتاں فرما، کاروبار چ برکتاں فرما، اللہ انہوں بیماری نچانی تو محفوظ فرما، زندگی بھر دے گناہ معاف فرما. سارے بولو بھی، سارے بولو. اللہ سانو ساری زندگی کسی کا محتاج نہ کرے. آمین. سارے نہیں بولتے. اللہ ساری زندگی کسی کا محتاج نہ کرے. اللہ سانو چوری تو محفوظ فرما، ڈکیتی تو محفوظ فرما، ایکسیڈنٹ تو محفوظ فرما. مالکا تیری عزت اور جلالت کا واسطہ تھی پت دا بھی محتاج نہ کری. اللہ کسی رشتہ دار دا محتاج نہ کری. اللہ کسی دنیا دار دا محتاج نہ کری. تیرا قرآن اندر ہے تیریا رحمتاں دی کوئی حد نہیں. اللہ تیریا رحمتاں دا مالا مال کر دے. اللہ پاک زندگی نصیب کر دے. زنا والی زندگی، نجائز تعلقات والی زندگی، حرام والی زندگی تو اللہ محفوظ فرما. اللہ پاک صاف زندگی نصیب فرما. اللہ جنہاں دے پتر دین پڑھ دے نے قرآن دا امام بنا، حدیث دا امام بنا. اللہ زبان دے حرام تو بچا، کنا دے حرام تو بچا، اکھاں دے حرام تو بچا، پیٹ دے حرام تو بچا. ایمان دی مٹھاس نصیب فرما. آئندہ پروگرام ساڈے لئی صدقہ جاریہ بنا. چودھری مختار صاحب، احباب جماعت صاحب، مسجد امام خطیب صاحب، اللہ سبنا دے مال جان چ برکتاں فرما. یار ایک دعا کرو، اللہ جڑے بندے تیرے دین دا ککھ بھی توڑ کے سدھا کردے نے، اللہ انہاں دی مدد فرما. اللہ سانو معاف کرنے والا بنا، اللہ سانو معافیاں دین والا بنا. اللہ ساری زندگی پر دے سارے گناہ معاف فرما. اللہ زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے. زندگی رحمت والی دے دے، موت شہادت والی دے دے. ایک دعا کرو اے چاچنا، ہڈیاں رگڑ رگڑ کے نہیں مر جانا ہے، ہسپتالاں وچ مر جانا ہے. اللہ شہادت دی موت دے دے. اللہ شہادت دی موت دے دے. قرآن پڑھ دیا موت دے دے. اللہ وضو دی حالت چ موت دے دے. دعا نہیں چھڑنی. اللہ وضو دی حالت چ موت دے دے. اللہ زندگی دی آخری نماز بھی باجماز پڑھن دی توفیق دے دے. حبس اندر، گرمی اندر، اللہ اندروں باہروں برآمدہ ساری مسجد بھری ہے. اللہ انہاں دے گھر برکتاں نہ بھر دے. اللہ انہاں دے کاروبار برکتاں نہ بھر دے. زمزم پیا، رج رج پیا تے مکے صدقے پیا. اللہ کوئی بندہ خالی نہ جائے. کئی بندے دعا واسطے آئے نے، اللہ دل دیا مراداں پوریاں کر. ایک دعا کرو تے سینے ٹھنڈ پاؤ. اللہ جنہاں کو پوت نہیں پوت دے دے. انج نہیں، انج نہیں. اللہ جنہاں کو پوت نہیں پوت دے. اللہ بھੈਣਾਂ ਨੂੰ ਵੀਰ ਦੇ ਦੇ. ਯਾਰ ਬੜਿਆ ਨੌਜਵਾਨਾਂ ਨੇ ਆਖਿਆ, ਬੜੀਆਂ ਭੈਣਾਂ ਨੇ ਆਖਿਆ ਸ਼ਾਦੀਆਂ ਨੂੰ 5 ਸਾਲ 10 ਸਾਲ 15 ਸਾਲ ਹੋ ਗਏ. یا اللہ ساڈا معاشرہ تیرے کو پوت نہ ہوئے نو تانے دے دے کہ مار دیتا. اللہ جنہاں کو پتر نہیں، نیک پتر نہیں. اللہ جنہاں کو بیٹیاں نہیں، کرما والیاں نیک تیاں دے دے. اللہ تیاں دے رشتے مہیا فرما. اللہ بھੈਣਾਂ دے رشتے مہیا فرما. نیک لوگ تیاں بھੈਣਾਂ والوں بڑے پریشان ہیں. اللہ عزت والے رشتے مہیا فرما. اللہ یہ پروگرام نہ ساری زندگی بدل دے، ساڈا دل بدل دے، نگاہ بدل دے، سوچ بدل دے. اللہ ساڈا یہ پروگرام صدقہ جاریہ بنا. ایڈا سونا عقیدہ دیتا ہی اللہ پاک زندگی دے دے. گناہوں سے نبڑ کے اللہ تعالیٰ نے ملنا چاہتے ہیں. پاک صاف چادر لے کے ملنا چاہتے ہیں. اللہ نیکی والی چادر پا کے اپنی جنات چوڑ دی توفیق دے دے. کوئی خالی نہ جائے، سب کی امرادہ پوریاں کر دے. جہنم تو بچا کے جنت نصیب کر دے. یا عزیز و یا غفار ادخلنا الجنة مع الابرار. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله عليه. وما يستوي